الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء محمد المصطفیٰ وعلی أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بوازبرة الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله جیتو رب رسول دی حدید کرنی تے کسے ولی دے پیران دی خاک ہو جا ولی رکھدا نہیں کتے غیر کوئی تے تمہیں غیر خیال تو پاک ہو جا جب تو غیر خیال تو پاک ہو جائے گا غیروں دے خیال تو پاک ہو جائے گا بے ادباں دے خیال تو پاک ہو جائے گا نجدیاں دے خیال تو پاک ہو جائے گا گستاخاں دے خیال تو پاک ہو جائے گا پھر رب العالمین تینوں تیرے یار نال ملا دے گا وہ گل پیر باو سرکار نے بھی اپنے شیراں دے اندر فرمایا بھائی اور حضرت سید وارث شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی اپنے شیراں دے اندر وہی ارشاد فرمایا بھائی پھر ملے گا تینوں محبوب تیرا پہلے وانگ رج چھڑے چاک
دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین کی حمد و ثنا، درود ختم علم یا لہ التحیت و ثناء بعد، عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک له دی پاک بارگاہ کے اندر کہ رب سونا جل شانہ جل مجدہ الکریم، میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے کی توفیق عطا فرماوے، اور حق مذہب رکھنے والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی دین میں پناہ عطا فرماوے، خوف اپنے ڈر دا عطا فرماوے، لالچ دین مصطفیٰ دی اور اپنی کامل رحمت دی عطا فرماوے۔ دوستان گرامی، اس خطبہ جمعۃ المبارک دے ناچیز جناب دے سامنے جس مبارک موضوع پہ بیان کرنا ہے، اس کا عنوان سماعت فرماؤ، شان سخی سلطان باہو رضی اللہ تعالی عنہ۔ کیونکہ اس ماہ مبارک کے اندر آپ کا عرس مبارک بھی لگ رہا ہے، اس سے مناسبت نہ سمجھا ہے کیوں نہ آپ کا ذکر خیر کیتا جائے، بولو سبحان اللہ۔ دوستان گرامی، حجت الاسلام امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں، ان ذکر الصالحین تنزل الرحمہ، فرمایا جتھے اللہ رب العالمین دے نیک بندیاں کا ذکر خیر ہوئے، رب العالمین دے عاشقاں کا تذکرہ ہوئے، تنزل الرحمہ، اوتھے اللہ دی رحمت کا نزول ہوتا ہے۔ تو دوستان گرامی، میرے ہاتھ کے اندر کتاب مناقب سلطانی، آج تو 150 سال پرانی لکھی گئی کتاب، لکھن والے حضرت پیر باہو سرکار دی اولاد مبارک وچوں حضرت سلطان حامد بن حضرت شیخ باہو قادری سربردی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت سلطان حامد اس کتاب کو لکھن والے نے، آئی تو 150 سال پرانی کتاب ہے، اس دے وچوں آپ کا تذکرہ پیش کرنا ہے، بولو سبحان اللہ۔ تو سامعین دے سامنے جدو اللہ دے ولیاں کا تذکرہ فرمایا جاوے تو صحیح رنگ دے اندر اگر اللہ والیاں کا تذکرہ پیش کیتا جاوے تو سنن والے جڑے سامعین ہوندے نے انہاں دے قلوب اور اذہان دے اثر ضرور ہوندا ہے، یعنی قلب دے تے ذہن دے اثر ضرور ہوندا ہے، پھر بندہ مومن نو حضرت انسان نو زندگی گزارن دا موقع نصیب ہو جاتا ہے کہ جویں خواجہ میری تے بابا فرید تے مہر علی تے باہو سلطان نے اس دنیا کے اندر رہ کے زندگی نو گزاریا وے اور اس کا شانہ پا گئے دو جہاناں دے اندر، اگر اسی بھی انہاں دے نقش قدم دے چلاں گے تے شانہ پا جاواں گے، ذرا بولو جی۔ تو دوستان گرامی، حضرت شیخ سعدی شرابی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے، ہر کو لیرا رنگ بوئے دی گرست، فرمایا ہر پھول دی اپنی خوشبو دی، اور اج پیر باہو کا تذکرہ سنو گے انوکھی خوشبو پاؤ گے۔ اے مناقب سلطانی کتاب دے بیان دے مطابق حضرت پیر باہو سرکار آپ آوان قبیل جناب تعلق رکھتے ہیں۔ اس کتاب دے بیان دے مطابق آپ مولا
شاہ شیر خدا حیدر کرار دے بیٹے حضرت زبیر پاک دی اولاد چوں یعنی علوی نے دوسرے لفظ ہے سید نہیں علوی نے علوی انہاں نوں آکھیا جاندا ہے جڑے حضرت مولا علی دے بیٹے حضرت زبیر دی اولاد چوں انہاں نوں کی آکھیا جاندا بولو علوی آکھیا جاندا ہے تو آپ نے والد گرامی کا نام مبارک حضرت بازید رحمت اللہ تعالی علیہ آپ دی اما جی محترمہ کا نام مبارک مائی راستو یعنی سچائی والی سچی مائی تو دوستان گرامی آپ دے جڑے والد گرامی نے حضرت بازید محمد آپ دلی کے اندر آج تم تقریباً 400 سال پہلے دلی کی حکومت کے اندر بہت بڑے عہدے پہ آپ فائز ہیں تو اس وقت آپ سرکار حکومت کے اندر کام کرتے سن ملازمت کرتے سن ایک دن ایسا ہوا حضرت پیر بابا کے والد گرامی نے تقدیر الہی اپنی طرف کھینچے اپنی طرف بلاوے رب العالمین آپ نے دل مبارک دے اندر ایک خیال شریف آیا کہ میری گھر والی نہ ہوئے خدا پرست اللہ تعالیٰ کی یاد اور فکر والی محبت والی ہر وقت اللہ تعالیٰ کے فکر ذکر دے اندر رہن والی تو میں مرد ہو کے دنیا داری دے کمات وچ مصروف
ملازمت لائیے، کم دلا دے، یہ کیا کرو گے یا نہیں کرو گے؟ حضرت قاضی محمد رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرما دے رہے، فرمایا ہاں کراں گا پر میرا تین شرطاں نے، اگر منظور ہو پھر کراں گا، ورنہ نہیں کراں۔ سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی؟ آ رہی ہے پھر اچھی بولو۔ تو حق میں وقت کہیں گا جناب تھوڑیاں کہڑیاں تین شرطاں نے؟ آپ فرماتے ہیں پہلی شرط ہے میرا مکان علیحدہ ہونا چاہیے، کیونکہ وقت رب العالمین دی یاد دی خاطر آپ سرکار کدی پھردے سن، تو آپ سرکار نے فرمایا کلیا رہ کے رب العالمین دی یاد جو کرنی ہے، فرمایا مکان بھی علیحدہ ہونا چاہیے۔ دوسرا فرمایا دوسری شرط ہے، فرمایا ایتھے ہی رہ کے میں تہاڈا کام کراں گا، کوئی بھی تہاڈا یا تہاڈے تو اتنا افسر مینوں یہ نہیں کہہ سکتا کہ فلاں کام کر۔ فرمایا مرضی آئی تے کر لواں گا، مرضی آئی تے نہیں کراں گا، کوئی تیرا حاکم افسر مینوں یہ نہیں آ سکتا کہ فلاں کام کر۔ سجنا پیر باہو دا والد جو بننے والا سے کسے دا محکوم کیویں رہ سکتا سی؟ تیسری شرط آپ نے فرمایا میں کسی کو سلام نہیں کرا رہا۔ اے سجنا دنا لوگ فرماتے ہیں، حکیم لوگ فرماتے ہیں دنیا داراں نوں سلام کیتا جاندا ہے دنیا دی خاطر۔ فرمایا جب دنیا دی خاطر بندہ کسی نوں سلام کردا وے تے دل مردہ ہو جاندا وے، دل مر جاندا وے، بندہ بے ضمیر ہو جاندا وے۔ اللہ والے کے اندر بے نیاز ہوندے نے، وہ دنیا داراں نوں کسی نوں دنیا حاصل کرنے کی خاطر سلام نہیں کرتے، اگر کسی نوں سلام کرتے محض سلام دی دل واسطے اور رب العالمین دی رضا حاصل کرتا۔ ہن جڑا حق میں وقت ہوندا ملتان دا کہتا ہے جناب میں نے شرطاں منظور نے، ہن ملتان دے حق میں وقت نے شرطاں منظور کر لیا۔ حضرت پیر باہو سرکار دے والد گرامی رہ رہے نے، زندگی آپ سرکار گزار رہے نے، چند دن گزرے جڑا راجہ مروڑ دے علاقے نال قلعہ مشہور راجہ مروڑ ہندو سی، ان دی لڑائی بن گئی، جڑا ملتان دا حاکم شروع دے نال ان فوجا ملتان دے قلعے وچوں تیار ہون لگیاں نے، اسلحہ ہتھیار تیار ہو گیا وے، اوتھوں دا جڑا حق میں وقت ہوندا ہے کہندا وے اس بیلی نوں بلاو کہ وہ بھی کچھ کر سکدا یا نہیں کر سکدا۔ حضرت قاضی محمد رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بلایا گیا، کہندے نے ہاں بیلیا تو بھی کچھ کر سکدا یا نہیں کر سکدا؟ آپ فرماتے نے جویں کلا رہیا وا کلا کھانا پیتا رہیا وا ایویں کلا ہی خدمت کراں گا، ہور کوئی فوج نال نہیں کھڑی۔ قلعے دی جنی فوج قطاراں دے اندر تیار ہوئی سی اثر نال پئی، اس کلے مرد نے کی کرنا وے؟ تو حق میں وقت جڑا سی وہ اللہ دے فقیراں تے بے شرم منن والا سی، کہندا وے اس درویش فقیر دے متھے تے مینوں سعادت مندی لگدی ہے، نیک بختی بھی دستی ہے۔ تو آپ فرماندے نے پیر باہو دے والد گرامی فرمایا مینوں دو چیزاں دتیاں جان، فرمایا ایک کو اس دا حلیہ دتا جاوے راجہ مروڑ ہندو دا جنوں قتل کرنا وے واسطے جہنم کرنا وے، دوسرا فرمایا مینوں راہگیر دتا جاوے۔ تو صدقے جاواں قربان جاواں، ہن پیر باہو دے والد گرامی سرکار نے حلیہ لے لیا نال راہگیر لے لیا، حق میں وقت کہندا جاؤ بسم اللہ اللہ دے حوالے، ہن پیر باہو دے والد گرامی جا رہے نے، صدقے جاواں ہن آپ دے والد گرامی دی جرأت اور بہادری دا اندازہ لگاوی، کوئی فوج آپ نے نال نہیں لئی، اپنی سوچ بڑی گھوڑی تیار ہو کے روانہ ہو جاتے ہیں راجہ مروڑ کو قتل کرنے واسطے۔ جدوں قلعے دے قریب پہنچے نے جڑے اوتھوں دے چوکیدار ہوندے نے دروازے دے سپاہی کھڑے ہوندے نے، انہاں
40,000 वाला 50,000 वाला लाख रुपया मौलवी हो गए ये जब बोल के बखावे मैं लाख रुपया दे दिया वो तो जिन्ना चਿਰ तुसां ते पैसे छੱਡ दिया रहना है उन्ना चਿਰ मौलवी साहब ने भी चल दिया रहना है पैसे बंद ते मौलवी साहब भी बंद कसम खुदा दी कर के नामा असल लालच दी खातर नहीं बोलते दुनिया दी खातर नहीं बोलते महल हजूर अलैहिस्सलातु वस्सलाम के मुबारक उम्मतियां दा दर्द लेकर दिल विच बोलने कि यार हो सकता है कोई ना कोई गल इन्हां दे दिल ते असर कर जावे ये भी शरीयत मुस्तफा दे रास्ते ते चल पैन अल्लाह दे वलियां दे रास्ते ते चल पैन इन्हां दा बेड़ा उतार हो जावे इन्हां दा सदका साडी दुनिया को रसूल सुभान अल्लाह ते कसम खुदा दी कर के ना मिंबर मुस्तफा ते बोलण दा मुर्शिद हाल जेड़ा बगैर लालच तो बोले सैयद इरादा हजरत इमाम मोहम्मद रजा सरकार दा फतवा है फतावा रजिया शरीफ के अंदर फरमाया जेड़े फिर नहीं होंदे ने पैसे मुका के होंदे ने 50,000 60,000 साडे कहां दे रखो तो फिर रसूलुल्लाह दा दीन तो हम सुना है फरमाया इन दे वाइजिन भी तकरीम सुना जरा बोलो मजे नाल सुभान अल्लाह क्योंकि तख्ते सिकंदर पर वो धोखते
जमाल लाया गौर कर दिया जावा उन वक्त आ गया अल्लाह रब्बुल आलमीन ने निमत पीर बाबू सरकार दे वर्गे हजरत माई रास्ते दे शिकम में अतहर दे अंदर रख छोड़ी जिथे आके हजरत पीर बाबू सरकार ने परवरिश पाई थी और आपकी अम्मा की मोहतरमा फरमा दिया है जब मेरा बेटा बाबू पैदा हुआ है मात्र साथ रखता वली पैदा हुआ है जिन्हें गौस पाक मीरा सरकार ने फरमाया रमजान में महीने के अंदर कभी दूध नहीं पीता पीर बाबू सरकार ने भी रमजान के महीने के अंदर कभी दूध नहीं पीता कुर्बान जाना सब में जावा मेरे मिलने दला जमाना जड़ियां गल्लां कर रहा वा ऐ मना कबे सुल्तानी किताब दे बयान दे मुताबिक कर रहा वा आज तो 150 साल पुरानी लिखी गई किताब इस दे विचों आप दा तज़किरा तुहाडे सामने पे पेश करना वा हुण आप सरकार जदों चलन फिरन वक्त मिलदे ने ताई साहबा बाहर चहल कदमी वास्ते ले जाती है कुरान फिरान वास्ते ले जाती है जड़ा भी हिंदू आप चेहरे पर टकरावे कलमा शहादत पढ़ के मुसलमान हो जाता सदके जावा कुर्बान जावा लोगों के अंदर शोर बर्पा हो गया कैसा जी बचावे जिनके चेहरे पर जेड़ा भी हिंदू दिखलावे वो अपना मजहब ही नहीं बचा सकता कलमा हमने पढ़ के मुसलमान हो जाता है हिंदू सारे इकट्ठे होके आप दे वालिद गिरामी हजरत बाज़ीद मोहम्मद रहमतुल्लाह ताला अलैह आप दे कोल आए कहते ने जनाब जरूर इस बच्चे ਨੂੰ बाहर कुरान फिरान वास्ते नहीं ले जावे पहले मुनादी निदा करे ऐलान करे ताकि ऐसे हिंदू लोग दुकानां दे विच वड़ जाए घरां दे अंदर वड़ जाए किधरे इस बच्चे ਨੂੰ देख के मुसलमान न हो जाए हाय हाय हुण जदों भी आप बाहर जाना ताई साहिबा ने ऐलान करना फिर आपने बाहर जाना एक दिन ऐसा होया पीर बाबू सरकार बीमार हो गए जब बीमार होए ना तो एक हिंदू तबीब बड़ा मशहूर से वो दवाई बड़ी जबरदस्त देता से बंदा फौरन ठीक हो जाता से जितना भी बीमार हो ऐ मनाकब सुल्तानी बयान के मुताबिक बयान कर रहा तो जब हिंदू का खबर पहुंची ना कि पीर बाबू ये बच्चा बीमार है कहना मैं तो नहीं जाऊंगा पूछा गया तू क्यों नहीं जाएगा कहता वे जब मैं पीर बाबू के चेहरे को देख लिया तो मैं अपना मजहब नहीं बचा सकांगा मैं कलमा मोहम्मदी पढ़ के मुसलमान हो जाऊंगा लिहाजा मैं मुसलमान नहीं होना चाहता तू सब पीर बाबू छोटे से बाल का कानूना ले खाना ले हिंदू दे कोल पेश किया गया जब देखदा वे देख दिया सारे कलमा तैयब कलमा शहादत पढ़ के मुसलमान हो जाता वे ए किताब दे अंदर हवाला कर रहा बुजुर्गान दीन फरमाते ने चलना जब तू मैं खाइए कन बन दावे जब रब दा वली खावे नूरे खुदा बन दावे सदके जावा कुर्बान जावा वाले तवज्जो फरमाना उन हजरत पीर बाबू सरकार रज़ी अल्लाह ताला अन्हु सरकार आप सरकार चलन फिरन जो भी हो गए जब आप सरकार बालिग हुए ने बलुगत में पहुंचे ने आप फरमाते ने मैं आराम नहीं कर रहा नींद के अंदर नहीं मैं सही जाग रहा हूं कि देखना घोड़े पे सवार एक नूरानी चेहरे वाला बाबा आ जाता आके फरमाता है पुत्र सुल्तान बाबू मेरे पीछे बैठ जा
چھوڑے سب اج تو میں مرید ہو واسطے جانے دن جانے شام نو مرید ہو کے واپس آ جانے مگر سجنا لوگ فرماتے نے حکیم لوگ فرماتے نے پانی پیو پڑ کے مرشد پھڑو چھوڑ کے وہ بیلیا پوچھیا دسیا کر وہ بیلیو مینوں دسو کہ ہو جا پیر ہونا چاہیے پیر دے اندر کے ہو جا شرطاں ہونیاں چاہیے پوچھیا دسیا کر مت تیری ایسی تلاش ہوے پیر باہو جیسا کامل مرشد تینوں مل جا وہ بول بے ذوق حاضر سبحان بول سبحان اللہ سب کے جاوا قربان جاوا اللہ نے توجہ فرما دیا جانا اور پیر باہو سرکار مرشد کا عمل پھڑن دکھا دے آپ چلے میں لاہور کے اندر جاتے رہے دریائے راوی دے کنارے دے جنو پہنچنے رہے آپ سرکار نے پتہ چلیا کہ اے بغداد شریف کے اندر روش باغ میرا سرکار نے شہر کیا ہے ادھر ربطہ ولی وسنائے جنہ نام حضرت سید حبیب اللہ شاہ صاحب نے اور رب دی معرفت ایسی بڑھ دے بندیان رب العالمین دی کرامات اور معرفت حاضر کرا آپ سرکار معرفت الہی حاصل کرنے واسطے جب پہنچے بغداد کے لڑکی دیکھتے ہیں ایک دیگ پانی دی آنکھ دیتے اوپر دی پئی ہے جڑا بھی طالب مولا اڑاوے مرید ہو کے اس دیگ دے اندر آ کے ہاتھ ڈال ڈالے جابات دور ہو جاتے کرامات انہوں حاصل ہونا شروع ہو جاتے ہیں معرفت الہی حاصل ہونا شروع ہو جاتی ہے مگر پیر باہو سرکار مرید نے انہیں آپ سرکار کے ہو کے اس دیش کے اندر ہاتھ میں ڈال دے حضرت سید حبیب اللہ شاہ صاحب رحمت اللہ تعالیٰ نے آپ سرکار فرما دے وہ تو قرآن تو کے ہو کے دیکھ کے اندر ہاتھ میں ڈال دا آپ فرما دے میں دیکھ جاوا جو انہوں نے چھوڑا بتا پہ آوے میں نو ہے نہیں چاہی دا کچھ دینے تینوں کی چاہی دا وے آپ فرما دے میں نے حق دی معرفت چاہی دے ان حضرت سید حبیب اللہ شاہ صاحب فرما دے پترا جا پہلے پھر کرو جڑا دنیا کا مال پہ آئی وہ دنیا کا مال کد کے آ پھر تینوں معرفت حق حاصل ہوئے گی آپ نے تو دینے بغداد دے وچ آپ دی اماں جی محترمہ اکھ بن گیا سن دونوں ویکھ لیا فرما دیا نے میرا پتر آ رہا جے دنیا کو گھر کڈن آ رہا وے آپ دے گھر والے چار سن انہوں نے فرمایا اپنے ضرورت دا جڑا سامان ہے وہ کڈ کے رکھ لو تب لو میرے پتر نے انہیں سارا رب دے راہ پہ بن دینا ہن حضرت پیر باہو سرکار جنگاؤ دے رہے اماں جی محترمہ نے دسیا اماں جی میں نے مرشد نے فرمایا کہ گھروں جا جا کے مال سارا کٹ گیا اماں جی فرما دیا نے پترا دیکھ لا جڑا مال کٹ لے آپ نے کٹ دیتا وڈ دیتا آپ 6 مہینے دا بچہ حضرت سلطان نور محمد رحمت اللہ تعالی علیہ انہاں دے انگلی مبارک دے اندر سونے دی انگوٹھی سی آپ سرکار نے اتار کے باہر جا ماری سب کے جاوا پھر بھی آپ فرماتے ہیں میں گھر دے جو دنیا دی پردے ضرور آ رہے فرمایا تو سو دنیا دیتے ہوئے آپ دی گھر والے فرماتے ہیں دیکھ لو اماں جی محترمہ نے فرمایا پتنا پرافنا جگہ دے دنیا دا مال دبیا پیا ہے آپ سرکار نے کڈیا کر کے رب دے راستے میں تقسیم کر دیتا پھر آپ بغداد کا رخ فرما رہے ہیں جب بغداد پہنچنے نے مرشد پاک دی بارگاہ چل جاتے ہیں سید حبیب اللہ شاہ حضور میں کرو دنیا کا مال کٹ آیا ہوں میں نے معرفت حق حاصل ہو جانی چاہیے اور پیر میں کامل سے رحمت میں کامل سے آپ فرماتے ہیں جہاں 4 بیویاں اپنی زوجہ کہاں دے عمل بٹھا آیا ہوئے اے باہو پترا انہاں دے حق پورے کرے گا یا رب العالمین دے حق پورے کرے گا فرمایا جا پہلے انہاں نو گھروں کڈ کے آ پھر آ کے معرفت منگی ساڈے آپ سرکار پھر مرتاد
پیچھے ہو جایا جی میرا بیٹا تو فارغ کرنا آ رہا ہے طلاق دینا سے آ رہا ہے جب میرے کن پیچھے ہو جاؤ گیا پھر دید کرے گا پھر لحاظ کرے گا ہو سکتا ہے کتنے شرعی کلمہ کر کے تو ہم فارغ نہ کر چھوڑے تو ایسا ہی ہوا آپ آئے تو اماں جی مدر مالی باپ کا چارج کہتی ماں جی میرے کامل مرشد فرمان دے رہے جب معرفت حق حاصل کرتی ہیں پہلے بیٹیاں فارغ کر کے آؤ میں نہ تو طلاق دینا آیا نہ فارغ کرنا آیا اے نہ دے حق پورے کرے گا یا رب والے رب دے حق پورے کرے گا کی کرا گا ماں جی مدر فرمانیاں پترا اے دن اپنا حق معاف کر دیا لے تو تو جا اپنے رب کی معرفت حاصل فرما کہ بیٹیاں بھی کامل سارے آج دیا لیڈیاں نہیں سارے آج دیا اے نہیں سارے شانہ شانہ چلن والیاں آج دیا اداکارہ نہیں سارے لیا کہہ دیا لے ساڈے حق مارے جا رہے ہیں ساڈا جسم ساڈی مرضی وہ اے نہیں سارے وہ شریعت مصطفیٰ سے چلن والیاں سن قرآن تے عمل کرن والیاں سن حضرت سیدہ فاطمہ الزہرا دے نقش قدم تے چلن والیاں سن بیویاں باقا فرمانیاں نے اے ساڈے سردار بابو سلطان سرکار اسی اپنے تن تے برداشت کر لا لیا جاؤ اسی اپنا حق تو ہمیں معاف کر لیا تو سا رب العالمین دی معرفت حق حاصل کرو کیا آج اللہ اکبر یا رسول اللہ انہوں حضرت پیر باہو سرکار اجازت رہ کے سید حبیب اللہ شاہ صاحب رحمت اللہ تعالیٰ نے آپ دی مبارک بار کا حد اندر پہنچے مادر حضور میں بے بیاں کا بھی حق دینا ہے وہ ادا کر رہا ہے تو آپ سید حبیب اللہ شاہ صاحب نے ازماؤ ناستے آپ غیب ہو جاتے ہیں آپ دیا نظرہ تو جدو غیب ہوئے نا تو پیر باہو بھی بار کا رسالت میں چھو رنگے سا نبی نے چل گانا دے رنگے سا حسن و حسین دے رنگے سا اممہ فاطمہ بائی دے رنگے سا غوث پاک میرا سرکار دے رنگے سا آپ سرکار نے روک وٹایا تے شاہ صاحب بیچے شاہ صاحب روک وٹا کے جد زمیندارہ والا بھیس وٹا کے ایک جنگل دے اندر آپ سرکار حلوانا شروع فرما دے دے حضرت پیر باہو رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے شاہ جی خاتم حضرت مجھے کیوں تکلیف فرما دے ان شاہ صاحب نے پکڑیا سمجھ گیا بندہ کعبہ ہے ہاتھوں والا نہیں واپس لے گئے فرمایا کہ لیا تیرا حصہ سادے کو نہیں لکھا تیرا حصہ دہلی دا ایک مرد کلندر حضرت سید عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ سرکار اترا انہوں نے کوئی تیرا حصہ لکھے بول سبحان اور آپ سرکار چند دن سفر کر دیا راستے کے اندر پہنچنے لے ادھر سید حبیب اللہ شاہ صاحب آپ اپنے درویش کو بھیج دیں فرمایا جاؤ فلاں فلاں ہوئے دا ایک درویش سادے کو لو معرفت حق حاصل کرنے واسطے آ رہا ہے جب انہوں سادے کو حاضر کر دے ہو آپ سرکار نے جب درویش ملیا استقبال فرمایا میں مستشر کر رہا ہوں آپ نے حضرت سید عبد الرحمن دہلوی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی مبارک بارگاہ کے اندر حاضر کیا گیا تو آپ نے سینم مان لایا ایک کمرے کے اندر لے گئے کلمہ محمدی پڑھایا ایک جھاٹ دے اندر اس کے مصطفیٰ دیا اس کے الہی دیا معرفت حق دیا ساریاں منزلیں طے کر آ چھوڑ گیا تو فرمایا تھا پترا ساتھی در ہمیں نہیں جانا تھے تو آپ سرکار دہلی دیا کریاں بدارہ دے اندر جس سے بھی نظر کرتے رہے اس نے مستی اس کے الہی دی چڑھا دے رہے اس کے الہی دی مستی جب آپ چڑھا دے رہے جڑا بھی آپ نے دیکھ داوے کلمہ محمدی پڑھ لیندہ رہے دیا سربا دان لگ پیتا رہے آپ فیض بنی جانے رہے الست مست آپ سرکار کیتی جانے رہے تو آپ حضرت سید عبد الرحمن آپ کے درویش خادمہ نے جاکے خبر پہنچائی کہ حضور فلاں درویش جو اس طرح فیض بننا جاندہ لو سایہ میں عشق الہی دے مستی چڑھائی جاندہ لو آپ فرماتے ہیں دیکھو ساڑھے والا بیلی تا نہیں پتہ کی تارے دس سے آ گیا حضور تا دوڑے والا بیلی آپ نے فرمایا بلاؤ جب بلایا گیا فرمایا بیلیاں خاص شہر جنہوں دیتی سی تو عام کی دی ہونا میں کیا ایسے لیتے نہ دیتی سی
बाप सरकार फरमाते ने हजूर जदों माई बाजार जाती है घड़ा खरीदन वास्ते तो उसको खड़का के देख दिए क्या ये पक्का में या कच्चा है तो हजूर मैं तुम्हारे को फैज हासिल फरमाया वे मार्फत हक हासिल फरमाइए तो मैं मान रहा वा देख रहा वा खड़का के चेक कर रहा वा जितने बंदन नाल मोकला तो नहीं आपने फरमाया जा लिया वंडे जा ये नहीं मौका लगा पीर बाबू सरकार चले जुम्मे का मुबारक दिन सी जिम्मे आज जुम्मे का दिन है एक मस्जिद बड़ी सी तो आप सरकार चुनिया वाली जगह पे बैठे फकीर बड़े मेरे नियाज होते हैं क्योंकि अपनी मैन बीमारी बैठे हुए थे तो आप सरकार बैठे सारी मस्जिद को ऐसी आपने ज़रब लगाई ऐसी निगाह फरमाई सारे मस्जिद वाले आते वजनदारी हो जाते दारी हो जाता है सारे अल्लाह रब्बुल आलमीन के जिक्र दे विच मसरूफ हो जाते हैं और जे बादशाह बादशाह तो दरवेश हो सा आप दी बात का चाहते हुए अर्ज करते हैं अल्लाह जुबाना शादे ते निगाह क्यों नहीं फरमाई सानू इस नेमत तो महरूम क्यों रखे आप सरकार फरमाते ने बोलो मैं तो निगाह बराबर ही फरमाई पर तुहाडे दिल बड़े सख्त ने आज कहते ने हजूर मेहरबानी फरमाओ साडे ते भी निगाह च फरमाओ ताकि सानू भी मार्फत हक हासिल हो जाए आप फरमाते ने कोई शर्त है तुसी ते तुहाडी औलाद मेरी औलाद दे कोल साडे कोल कदी भी दुनिया दा माल लेके नहीं आओगे फिर निगाह करांगा ताकि जितने मेरी औलाद दुनियादारी में बैठ के गुमराह हो जाए हजूर ने फरमाया दुनिया मुर्दार है तालब फरमाया कुत्ते मोमिन जेड़ा हुंदा वे वो दुनिया दा तालब नहीं हुंदा वो आखिरत दा तालब हुंदा है हजूर फरमाते ने मैं मुहम्मद ने दुनिया दे तरजीह नहीं देती बल्कि आखिरत दे तरजीह देती है तो दोस्ताने गिरामी आपने फैज का इतना सारा विलायत वाले तो दोस्ताने गिरामी जुम्मे का वक्त भी हो गया फिर कभी इंशाअल्लाह एक जगह में आदि तालीमात को अपने सामने पेश करांगा दुआ है अल्लाह रब्बुल आलमीन तेनों मैंने अमल की तौफीक अता फरमावे पीर बाबू जैसे वली दे नक्श कदम दे जन्नत दी तौफीक अता फरमावे